बच्चा अल्लाह मैं के जिथे बोलू ना ख्वाब जिथे मैं तुहाडे कोल पुछदा एक तुहाडा ते मेरा ख्वाब एक पैगंबर दा ख्वाब तुहाडा ते मेरा ख्वाब झूठा हो सकता है एक अल्लाह दे पैगंबर दा ख्वाब अल्लाह दी वही होंदा है झूठा नहीं हो सकता अल्लाह दा पैगंबर जड़े बिन आदा है मेरे खल इस्माइल अन्नी लटा के तेरी गर्दन जुदा करेंदा पिया अल्लाह अल्लाह ए बस पुत्र भी ते इस्माइल अलैहि सलाम कहने बोलो ना जिन्हों अल्लाह को मंग के ले आए हजरत इब्राहिम दी इस गल नु अल्लाह ने कुरान बनाया है हजरत इस्माइल अलैहि सलाम आखदे ने या गुजर गया है मता तेरा रब नाराज हो बंजे के तू साधु देर क्यों ला छोड़ी हजरत इब्राहिम अलैहि सलाम रो के आखन लगे वल वल मंगा उमरां दा ते शादा लंबा होवी धागा वल वल मंगा उमरां दा ते शादा लंबा सारे बोलो जमा करने वास्ते
जड़े वेले छुरी रखी ना गर्दन दे उत्ते ये कुरान कहंदा है वतल्लहू लिल जबीन मुंह दे बल चा लटाया इब्राहिम अलैहि सलाम ने बच्चे नूं बोलो किस तरह लटाया मुंह दे बल चा लटाया छुरी जड़े वेले चलावन लगे जिब्रील अलैहि सलाम पिछू उच्ची आवाज नाल आख्या अल्लाह अकबर अल्लाह अकबर तो सभी आखो ना अल्लाह अकबर अल्लाह अकबर इब्राहिम अलैहि सलाम जोर नाल छुरी चला के आख लगे ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर इस्माइल अलैहि सलाम आख लगे अल्लाहु अकबर वलिल्लाहिल हमद अल्लाह करीम ने फरमाया कि तुसा त्रुआ दे कलमिया नू मैं दिल हज दे महीने दा जेवर बनावन लगे आवां हर मोमिन दे कोल मैं नवी दिल हज दी सुबह तो ला के तेरवी दिल हज तक मैं नारा लवावांगा अल्लाह अल्लाह हजरत इब्राहिम अलैहि सलाम ने जेड़े मेरे छुरा चलाया अल्लाह ने छुरी दी धार नाल गल कीती है फरमाया नी छुरी है खबरदार दुंबे ते वढ़ के ते ज़बह कर सकदी है पर इस्माइल दा एक वाल भी मैं तेनू कट्टण नहीं देवणा अल्लाह अल्लाह इब्राहिम अलैहि सलात वसलाम जोर देंदे जा रहे ना को ना छुरी चल सकी ते इब्राहिम अलैहि सलाम नू पता है ना के इस्माइल ज़बह कोई नहीं होना मैं इस पास को पुछदा इब्राहिम अलैहि सलाम इलम आया ना कि इस्माइल अलैहि सलाम ज़बह नहीं होना जे इलम आया कि ज़बह नहीं होना तो फिर इम्तिहान नहीं फिर हर गल जानन वाला कौन है उच्चा बोलो जरा तौहीद का मसला आ गया कौन मसला आ गया हर गल जानन वाला कौन अल्लाह अल्लाह इतने आण के हजरत सुल्तान पाऊ साहब ने झड़ियां लाइया अल्लाह के वली ने आ फरमांदे ने नाल यकीन मुकम्मल कामिल ते ए गल साबित होई छुरी
جیڑی ہے نا لوک دے ذریعے حضرت ابراہیم نے ایتھے چا رکھی ہے اتوت نبوت والا زور لایا طاقت دا مظاہرہ جڑے پھرے وکھایا وچ وی حضرت اسماعیل علیہ السلام دا ایک وال بھی اللہ نہیں کٹن دیتا پتہ تا لگدا ہے حضرت ابراہیم علیہ السلام چھری نال گل کرندا ہے آکھ لگیا نہیں چھری اے میں تیرے نال ہٹ زبا کرنا رہیا کرندی رہی ہے بلکہ تے بچے تے دمبے تے لے لے تے بکرے زبا کرندا رہیا کرندی رہی ہے میں تے اسماعیل دے گلے تے کیوں نہ چلدی اللہ نے چھری نو آواز دتی تے فرمایا بول چھری اے اج نرالا کم کر کے وکھا چھری آکھ لگی ہے خلیل تو مینوں ایک واری آدھا ہے زبا کر تیرے پہ جلیل آتا ہے ستر واری آتا ہے نہ کر نہ کر نہ کر نہ کر نہ کر اسماعیل علیہ السلام دا بابا کھل گیا وا میرے مولا اللہ کریم نے فرمایا قد صدق تر رویا انا کذالک نجزی المحسنین سبحان اللہ اے بہا رب جلیل تو اے پیارا خلیل وفادار ہو گیا کہا رب جلیل تو اے پیارا خلیل وفادار ہو گیا اے تیڈا پیارا اسماعیل من کے حکم دی تعمیل باب کار ہو گیا جڑ ابراہیم علیہ السلام نے حکم خدا اسماعیل لبا ہو بنجے اتھے یا جلیل روے تے رب دا خلیل روے سبحان اللہ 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 تعالیٰ نے قانون بنایا کہ دامی ذل حج نو میں ملت ابراہیم تے چلن والے کولوں قربانی کروائے سا انہاں لوگاں کولوں جنہاں نو میں مال دے سا انہاں تے واجب قربانی کر دے سا تساں حضرات قربانی کر رہے ہو نا کہ مائی حلیمہ نے جو نبی پاک نے اپنی جھولی پایا سی وہ بچپن والا ہوا کیا سنا دن آئے جھکا جھکا پیا دن اے شمال والے حضرات اچا آکھن بھائی سنا نالا کو خدا دے واسطے ہی سنا تاکہ اللہ راضی تھی پوے اللہ اللہ ہاں ایک گل یاد رکھے میں گل مکائی وجہ یہ مدرسہ جڑا چلتا پہ ہے پچاس سٹ والے بدم پڑھتے پے اللہ دا قرآن آج تھی روشنی ویکتے پے ہو کہ میڈا آمنا بھی اس سلسلے کی کڑی ہے کہ قرآن پاک دے بیان دی درس کی وجہ نال ساچی میں بھی حکم دینے تو میں ساری خدمت فقیر حقیر آج پر تقسیر رب دا فقیر آ رہے نا اللہ تھائی اس قوم دے وچ خاتمہ فرما دے ساری گڈی تے چونکہ چلدی بتی ہے کدے پنجاب کدے خیبر پختونخوا کدے ایبٹ آباد کدے مانسہرا بڑے دور دراز دے اندر ونج کے اللہ دا شکر ادا کردے ہیں کہ مولا اے آواز دتی آ تے دتی آ کی توحید واسطے آ سونے نبی دی شان بیان کرن واسطے دتی ہے
ایمان ہے ہن وال چٹے تھی ودن بڑھاپے قدم رکھی ودا 51 سال میری عمر تھی گئی الحمدللہ 1975 دے وچ سب تو پہلے میں اللہ دی توحید تے جڑے اشعار پڑھے ہن حضرت شیخ القران رحمت اللہ علیہ دی موجودگی وچ کوئی ایسی اس فقیر دی دعا دا رنگ ہا کہ اج 51 سال ہو گئے کوئی ایسا دن نہیں ویکھیا جس دن وی کہہ سکے تے ون کے اللہ دی توحید دا نعرہ نہ بیان کیتا ہوے اور انشاءاللہ میری امید ہے کہ اللہ سائیں اس ایک مشن دے وچ موت نصیب فرما دے وے بھاڈا بھجنا ہے باجرے نہ کاندا وی ایک دن اے بھج ویسی اے مٹی نہ بھاندا وی چھتری چھا والی اے جتنی کتھے لکے سے جڑی لکھاں گناہ والی رب نے پوچھا اے کی لے کے آیا اے تے زبان تو اے نکلے تیرے نبی دی شان بیان کر کے آیا اللہ تیری توحید بیان کر کے آیا اللہ تیرا قرآن سنا کے آیا اللہ اللہ تو قربانی دیا کھلا تساں کل بڑے بڑے حضرات آونے زکات واسطے آونے خیرات واسطے آونے لیکن قربانی دی کھال جڑی ہے وہ کم از کم سارے حضرات میں عرض کرے سا اس مدرسے واسطے تساں دیونی ہے انشاءاللہ جڑے ایک بچے قرآن بن کے اگا پڑھے سن اللہ فرمائے سی تو دنیا تو چلا بھی آیا تو تیری کھلا تے تیری زکات پڑھیا ہوا بچہ اج میرا قرآن سنتا پیا ہے اس نو پڑھن تے پڑھاون دا ثواب میں بعد وچ دے ساتھ تینوں اجر تے ثواب پہلے دیون دا اعلان کرے دا میں گل غلط نہیں آکھی جی ایک تو کام یہ کرنا ہے ساڈے استاد علامہ دوست محمد صاحب قریشی آخو رحمت اللہ علیہ جڑے بہت بڑے مناظر ہن کو ڈدو دے ان فرمائے ہن میں حضرت مولانا شبیر احمد عثمانی رحمت اللہ علیہ کو جڑے نے پڑھن گیا ہندوستان دے اندر تے انہاں مینوں فرمایا بچہ گل یہ ہے کہ دن میں تو مزدوری کرنی ہے اپنی روٹی بناونی ہے ساڈا غریب مدرسہ ہے اس وچ اساں جڑے طالب علم پڑھدے نوں مقامی پڑھ کے چلے ویندے تو ہی چونکہ مسافر دوجے علاقے دا بندہ ہے تو رو پے انہاں فرمایا حضرت میں مزدوری کرے سان لیکن میں کان کان رسول اللہ پڑھے بغیر ہن پیچھے وجن واسطے تیار ہر نکلے ایک بڑی عورت مائی محلے دی اس آخیا بچہ کیوں روندا پیا ہے خدا حضرت قریشی صاحب رو گیا فرمایا اما روندا اس واسطے پیا بڑے دور دا اللہ دے نبی دی حدیث پڑھن واسطے آیا روٹی دا مسئلہ ہے اس مائی نے آخیا بیٹا میں ایک خان دے گھر کام کرے دیاں دو روٹیاں میں کو صبح دیندا ہے دو روٹیاں دن نے دیندا ہے دو روٹیاں شام نو دیندا ہے ایک روٹی صبح ایک روٹی دھیان ایک روٹی شام میں کال کال رسول اللہ پڑھنا دے تینو دے سا کے پتہ ہے اللہ اس دے صدقے میں نے گناہ معاف کر دے جس وقت اس مائی دا انتقال ہویا فوت ہوا لگیے قریشی صاحب رحمت اللہ علیہ فرمائے دے میں تائیں اس دھیارے تو فارغ ہویا اور اس مائی دا نال کچا جا گھر ہے اس دا بیٹا بلاون واسطے آیا کہ قریشی صاحب آئے اس مائی دے کول سورت یاسین پڑھو اللہ دا قرآن پڑھو جڑ ویلے قریشی صاحب فرمانے میں گیا مسکرا کے آکھن لگی اے ایک روٹی نے کام کر دیتا ہے ایک روٹی نے کام کر دیتا ہے جڑ ویلے فوت ہوئی ہے اس وقت چہرے تے مسکراہٹ آئی اللہ دا قرآن پڑھاون والے علامہ دوستن قریشی جتھے ویندے نے آکھدے ہن کہ طالب علم دی خدمت کیتی کرو دینی مدارس دے علماء استاداں دی خدمت کیتی کرو اے تہاڈا مال ضائع تے برباد نہیں مجنا تا آؤ حضرت حلیمہ تو پہلے بڑیا دائیاں آئیاں رسول پاک دے دروازے تے تے انہاں نے یتیم سمجھ کے اللہ دے محبوب نوں نہیں کیایا آخر وچ مائی حلیمہ آئی بی بی آمنہ نوں مبارک باد دتی تے آکھن لگی آمنہ تینوں مبارک ہوے اللہ نے تینوں پتر عطا فرمایا ہے تے جڑے ویلے دتی مبارک تے آکھن لگی ذرا مینوں سونے دا چہرہ دکھا تسی وی آکھو سبحان اللہ جڑے ویلے حضرت بی بی حلیمہ نے میرے نبی دا چہرہ بچپن دے اندر دیکھا ہے اس ویلے آکھن لگی ہے کسے ماں نے ایہو جیا جڑیا جویں اپنی مرضی مطابق
شوہپن نفاست تے پھلاں دا سہرا پڑن من نال شوہپن نفاست تے پھلاں دا سہرا میں قربان اللہ اے محمد دا چہرا حسینہ جمیلہ دا مہ موڑ دتا محمد بنا کے قدم توڑ دتا محبوب خدا نو ہتھاں دے اُتے چایا بد جھولی دے اندر پایا بد ڈاچی دے اُتے جڑ ویلے بٹھایا خامد نو اگے چا بٹھایا محمد پاک نو پچھے چا بٹھایا رب نے ڈاچی نال گل کیتی ہے خبردار نہیں اٹھنا ربا دا کیوں نہ اٹھا آواز آندی ہے جڑے بچے نو حلیمہ اپنے خامد دے پچھے بٹھا رہی ہے گل شان والا ہے بچہ بننا ہے اے دے پچھے میں 124,000 پایا ود اگے چا بٹھایا ود داچی دی مہار نو اپنے ہاتھ دے اندر چا لے آیا اللہ اللہ رب نے داچی نو چا اٹھایا قاری مختار سوپ والے دا سپا مسئلہ چا مکایا پر تن سبحان اللہ کہن دا خیال نہیں آیا اللہ اللہ جے بل بی بی حلیمہ اگے چا بلایا پر داچی نو رب نے چا اٹھایا ٹھہر جا اے کیڑی چیز جڑی ساڈے تو لکائی جانی اے کیوں اینی تیل ڈاچی نو دوڑائی جانی اے جڑے ویلے ڈاچی تیز رفتار بن گئی نا بھجدے بھجدے ڈاچی جا رہی ہے اس ویلے دائیاں کہن لگیاں نا نا نی کیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانی اے کیڑی دنیا دی دولت کمائی جانی اے سارے کہہ جو سبحان اللہ حضرت بی بی حلیمہ نو کہہ لگیاں نا اللہ اللہ بی بی حلیمہ جڑے ویلے اگر سنیے حضرت حلیمہ کہہ لگی نا نیچے نو تو سامنے او چایا او نو چائی جانی میں تے اپنا مقدر جگائی جانی میں تے اپنا مقدر جگائی جانی میں تے رب دے محبوب نو اٹھائی جانی کیڑی دنیا دی دولت اٹھائی جانی سبحان اللہ حضرت بی بی حلیمہ رضی اللہ تعالی عنہ سارے قیدیوں رضی اللہ تعالی عنہ انہوں نے پوچھا آپ کیڑے گھروں بچہ چا کے آئیے حضرت بی بی حلیمہ ہنس کے آکھن لگی ہے نیچے نو دسا نہیں اچایا ان چائی جانی مقدر جگائی جانی اللہ ہو اللہ نیجے نو جسا نہیں اچایا اے یتیم جان کے جنو جسا نہیں اچایا اے یتیم جان کے اسا چکنے دلان دا حکیم جان کے اسا چکنے دلان دا حکیم جان کے میں تا رب دے حبیب نو سینے لائی جانی میں تے اپنا مقدر جگائی جانی اچھا جڑے میں نے گھر گھنائی نا محمد مصطفیٰ آپ صلی اللہ علیہ وسلم گھر جڑے میں نے لائے سونے نو باتے کو سونا جا جھولا بنایا تے جھولے دے بچے سونے نو چاہ لٹایا تے توانو سبحان اللہ کہن دا اجے بھی خیال نہیں ہے پتہ نہیں توانو کس چیز نے تھکایا تے توانو اے خیال نہیں آیا حضور دا ذکر سن کے سبحان اللہ کہن دا خیال نہیں ہے اچھی آپ کو سبحان اللہ بابا میں ختم کرے نا ودا سارے آپ کو سبحان اللہ حبیب کبریا دی محبت ہے اچھی آپ کو سبحان اللہ اے
پتہ لگ گئی ہے ہن آپ صلی اللہ علیہ وسلم ساجا عقیدہ اے ہے کہ جیڑا بندہ ایک واری آکھے صلی اللہ علیہ وسلم اللہ 86 سال دی عبادت دا ثواب عطا فرما دے سبحان اللہ اچھا جڑے ویلے جھولا بنایا نا تے ون جھولے نو سڑے میں کھجور دے درخت نال چا لٹکایا اللہ کریم نے وہ سڑے میں کھجور دے درخت نو اسے وقت ساوا کرن دا اعلان کر دیتا جڑی مرغزارا وہ کھیتیاں فضان نال سڑ گئیاں ہن حضور پاک دے آمن نال وہ سڑی ہوئی کھیتیاں نو اللہ نے ساوا کر چھڑے جڑیاں بکریاں دودھ دا قطرہ نہیں دیندیاں ہن برتن بھر بھر کے دیندیاں پئیاں آکھو سبحان اللہ بی بی حلیمہ نال علی سہیلیاں نو آکھا دی بی بیو مائیو بہنو بچیو بہارا بن گئی ہن اللہ شاہ نے رنگ لا دیتے علیما جڑے ویلے چائے نہ تے سینے نہ لائے تے سینہ ٹھرن لگ پے ایک سہیلی نے پوچھا بی بی حلیمہ ہے بچہ کتھوں لے آئی ہے مائی حلیمہ کہنے لگی ہے میں تو تھر دیا تھر دیا تھر گئی آج تو پاک نبی دے گھر گئی میں تو تھر دیا تھر دیا تھر دیا تھر دیا تھر گئی پڑھنا میرے نال میں تو تھر دیا تھر دیا تھر رضی اللہ تعالی عنہ آپ رضی اللہ اچھا جڑے ویلے چومیا نا سینے نہ لایا تو سینہ چھڑن لگیا اتنے وقت فقیر نے چند اشعار پڑھے نو جے تھوڑی مرضی ہوئے تو میں تھوڑا گھن لوری دا چین تھی کہ سنا دے ماں تاکہ اللہ راضی ہو جائے سارے چاہ ایک دفعہ ضرور پڑھو محمد مصطفیٰ خیر میں چاہ چھڑی ہو گئی تھوڑی چاہ میں انشاءاللہ چھڑی نہ ہوں بس دو شیئر سنا کے دعا بندے اگر نماز ہوتی انشاءاللہ اور کیتا ہے اے حلیمہ میں تیرے مقدراں توں صدقے توں سونے دا جھولا جھولندی وی ہو سے اے سونے دا مکھڑا سارے آپ کو الحمدللہ اللہ ساری نظر تو بچاوے ایک خاص اللہ پاک دی نظر کرم ہے سرکار دی نعت پڑھن دا اے بہت بڑا ثواب تے اس دا اجر ہے سارے آپ کو سبحان اللہ
इस वास्ते मैं ऐलान पे करदा कि मैं हैरान तेरे जिगरे तुम्हारी ए मैं हैरान तेरे जिगरे तुम्हारी ए किवें ए नशे नूं पचेंदी वी हो से चौदवी का चंद चढ़िया पे बीबी हलीमा उस चंद वाल भी वेखदी है इधर भी वेखदी है तैयारी है ना ए اپنی رحمت نال گناہ معاف فرما صغیرہ کبیرہ گناہ اپنی رحمت نال معاف فرما اے اللہ پاک شرک اور بدعات کی لعنت کھولو ساری حفاظت فرما اس مدرسے دے اندر جڑے ساتھی تعاون کر رہے ہیں
اے اللہ دے جان مال وچ برکتاں تے رحمتاں نازل فرما. جڑے میرے بھرا حاجی الطاف صاحب حضرت مولانا اظہار الحق صاحب جڑے قاری صاحب وچ پڑھا رہے ہیں, محلے والے ساتھی جڑے معاون ہیں تعاون کر رہے ہیں, اے اللہ دن دگنی رات چوگنی ترقی نصیب فرما. اے مولا کائنات اس مدرسے نوں مدرسۃ البنات جڑا حاجی غلام القضا صاحب رحمت اللہ علیہ وسلم نویر تے ڈاکٹر صاحب نے اور عزیزم طارق محمود نے ان سارے ساتھیوں نے اے اللہ وہ جڑی بنیاد رکھی ہے حضرت مائی عائشہ صدیقہ والا اس مدرسے کی بچیاں پڑھن کر کے آمن والی حیا نصیب فرما, مائی فاطمہ الزہرا والا روح تے تقوی نصیب فرما. اے مولا کائنات اے اللہ پاک اس پورے روئے زمین میں جتنے مدارس دین کا کام کر رہے ہیں اے اللہ سب کی حفاظت فرما. حضرت مولانا مفتی امان اللہ صاحب رحمت اللہ علیہ شہید ہوئے, ہزارہ علماء لکھا علماء حق شہید ہوئے, اے اللہ سب کی شہادت قبول فرما. اے مولا کائنات انہوں کی شہادت قبول کر کے پورے ملک پاکستان کے چپے چپے سے توحید سنت پرچم لہراون کی توفیق عطا فرما, حق والے کوئی حکمران نصیب فرما. اے الہ العالمین پوری دنیا کے اندر عالم اسلام کے اندر خیریت کا معاملہ فرما. جڑے حضرات حج بیت اللہ واسطے اج کفن پا کے منا اج نہ وینا ہے اے اللہ سب دی حاضری قبول فرما. اے اللہ جتنے حضرات میرے دوست بزرگ ہاتھ اٹھا کے منگتے پین اگلے سال سارے نو حج بیت اللہ نصیب فرما. اے اللہ پاک تم مسبب الاسباب ہے, تم آپ اسباب پیدا کرنے والا ہے. اے اللہ سب نو روضہ رسول دی زیارت نصیب فرما, بیت اللہ شریف دا طواف نصیب فرما. بیمار واسطے دعا کرو سارے محترم جناب حضرت مولانا اظہار الحق صاحب دے والد صاحب کافی دن دے بیمار ہیں, تے اللہ پاک کول دعا منگ جائے اللہ اپنے رحمت والے خزانے چو انہاں نوں شفا کاملہ عنایت نصیب فرما, بیماری نوں دور فرما. اے الہ العالمین صحت والی زندگی عطا فرما. جتنے بھی میرے عزیز دوست آئے, جتنے بھی اساڑے رشتہ دار محلے دار برادری دار کوئی ہسپتالاں دے اندر داخل ہیں, کوئی گھروں وچ بیمار ہیں پریشان ہیں, اے اللہ سب دیاں پریشانیاں دور فرما. اے اللہ جنہ حضرات نے قربانی کرن دا ارادہ کیتا ہے اے اللہ اپنی درگاہ دے اندر قبول فرما کر, اجر عظیم عطا فرما کر, دیر قیامت نوں ذریعہ نجات بنا. اے اللہ اس مدرسے نوں دن دگنی رات چوگنی ترقی نصیب فرما. جتنی بھی دوست دور دراز سفر کر کے حاضر ہوئے اے اللہ قدم قدم دے اتنے جڑے ریت ذرے انہاں دی جتیاں نہ لگے انہاں واسطے ذریعہ نجات بنا. سارے حضرات محبت نال آمنہ دے نال صاحب حسن و جمال محبوب رب ذوالجلال دی رات بات کی ضرور شروع پڑھ لو. اللہم صلی علی سیدنا و مولانا محمد و بارک وسلم و صلی علی برحمتک یا رب العالمین. Allah